أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء محبوب کبریا صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے رب العالمین دا اے بہت ہی بڑا احسان او دا فضل او دی رحمت ہے جس مالک نے سانو سارے نو جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، قرآن مجید دی سورہ الحجرات 26واں سپارہ دوسری آیت جو کہ تواڈے سامنے میں تلاوت کیتی ہے، اللہ رب العزت دے اگے دعا ہے کہ اللہ اس آیت دے تحت گفتگو کرن دی توفیق نصیب فرمائے، میرے سمیت اللہ سبنا نو عمل کرن دی بھی توفیق عطا فرما دے۔ اللہ پاک نے اس آیت مبارکہ دے اندر آپ دی ذات پاک دا احترام، آپ دے نام پاک دا احترام اے دے متعلق بیان فرمایا ہے۔ آج دے خطبہ جمعہ دے اندر نبی پاک دی ذات پاک دا احترام صحابہ نے کنج کیتا، سانو کس طرح کرنا ہے، تے اگلے جمعے نام پاک دا احترام انشاءاللہ بیان کراں گا۔ اس آیت دا شان نزول اے وے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دے کول بنو تمیم دے کچھ لوگ آئے، اسلام دے متعلق نبی پاک نے دسیا، کلمہ پڑھن تو بعد کہن لگے ساڈے اندر ایک امیر حاکم مقرر کر دیو کہ جدے تحت رہ کے اسی دین دا کام کران گے۔ اینی دیر نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اے بول اٹھے اور انہوں نے اشارہ اقرا بن حابس دی طرف کیتا، دوسری طرف اشارہ کاکا بن مصدر اے دی طرف اشارہ ہویا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پہلا بولے، حضرت عمر رضی اللہ تعالیٰ بعد دی اندر بولے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے تسی میری گل دی مخالفت کر دے ہو، اچھی آواز نال آپس دی اندر بحث تکرار ہو گئی۔ حضرت عمر آدھے نہیں تہاڈی میں مخالفت نہیں کرتا، اچھی آواز نال گل کر رہے ہیں، تے اینی دیر نو جبریل نبی پاک کول آئے، آ کے اے پیغام لے آندا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہون، تہاڈے کول بیٹھے ہون، تہانوں اجازت نہیں تسی اچھی آواز نال گل بھی کرو، احترام اپنے دل دے اندر پیدا کرو۔ نبی پاک دے کول بیٹھے ہون تے گل کس طرح کرنی ہے، دھیمے انداز دے اندر، اینی کو ایسا گل کرو کہ نبی پاک نو تہاڈی گفتگو سن کے تکلیف نہ ہوئے۔ دوسرا شان نزول، اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدو آپ نے
खंदक खोदन का हुक्म दिता ना, ए मुनाफक बेईमान ये टोला जमातां दा अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल बहिंदा ते उच्ची आवाज नाल गल करदे, बुलंद आवाज नाल, जिवें जाहिल बंदा नहीं गल करदा बह के, इस तरह गल करदे। उन्हां दा मकसद पता की सी, असीं उच्ची आवाज नाल गल करांगे ना, लोकी जिहड़े कमजोर ईमान साडे नाल लग जाणगे, साडी मजबूत जमात बन जाएगी, सारे आपे नस भज जाणगे। उबई नूं तकलीफ बड़ी हुंदी सी। अल्लाह पाक ने फिर ऐत नाज़िल फरमाई, फरमाया भावें मुनाफिक बंदा है ते भावें कोई सहाबी है, कलमा पढ़ने वाला है या कलमा पढ़ने वाला नहीं, नबी पाक नाल गल करनी या कोल बह के गल करनी, फरमाया प्यार वाले अंदाज के अंदर, धीमे अंदाज के अंदर, आहिस्ता आवाज के अंदर गुफ्तगू करनी, अल्लाह पाक ने मना फरमा दिता। तीसरा शाने नज़ूल, अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत साबित बिन कैस रज़ी अल्लाह ताला अन्हु, रज़ी अल्लाह ताला अन्हु, पढ़िया करो रज़ी अल्लाह ताला अन्हु। सहाबा का भी एहतराम साडे दिलों च होना चाहिए। इन्हां दी आवाज वैसे ही बुलंद सी, कुदरती तौर पर कई बंदे ने बुलारा उंजी उच्चा होंदा है, वो बोलते हौली ने लेकिन लगता जिवें लड़ते पे ने। इन्हां दा भी इवें बुलारा, इन्हां दा बोलण दा अंदाज बड़ा बुलंद सी। जदों ये ऐत नाज़िल होई ना, अपने घर के अंदर बंद हो गए, दरवाजा नहीं सन खोलते, किसी को मिलते नहीं सी। ते अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुछ वक्त गुजरिया, कुछ दिन गुजरे, आप फरमाते ने मेरा साबित साथी नजर नहीं आता, बीमार तो नहीं हो गया। इन्हां दा हमसाया सी हजरत साद बिन नबी वकास रज़ी अल्लाह तआला अन्हु, दूसरी रिवायत में साद बिन मुआज रज़ी अल्लाह तआला अन्हु, ये इन्हां दे हमसाए सन। आपने फरमाया साद तेरा यार नहीं आता है, तेरा हमसाया। अल्लाह के नबी जी पता नहीं, फरमाया बुखार तो नहीं हो गया, उन्होंने बीमार तो नहीं जी, अल्लाह ने भी बीमार तो नहीं। फरमाया पता करके होना है, पता करके ना अगली नमाज के अंदर आए, फरमाया हुजूर ओदा बुलारा उच्चा तो कह रहा सी कि मेरी आवाज बुलंद है, किते मैं जहन्नम के अंदर ना चला जावा, जहन्नम का बालन ना बन जावा, कि नबी पाक उच्ची आवाज में मेरे को गल हो जाती। आप फरमाते ने दस दे तू जनती है लेकिन तेरी आवाज वैसे ही बुलंद है। फरमाया अल्लाह पाक ने यह फरमाया कि जो नबी पाक तुहाडे अंदर कोल बैठे हो ना, फिर तुसी उच्ची आवाज नाल गल नहीं करनी जिवें जाहिल बंदे उच्ची आवाज नाल गल करते हैं, एक दूसरे को पुकारते हैं। हैं जी इस तरह आवाज़ां कस के उच्ची आवाज नाल नबी पाक दे हुंदियां गुफ्तगू नहीं करनी, आहिस्ता आवाज नाल करनी है। तुहाडी आवाज वैसे ही उच्ची अल्लाह वालों ही है, लेकिन तुसी जनती हो, अपने आप को तुसी जहन्नमी ना आखो। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का पैगाम पहुंचिया, नबी पाक की खिदमत के अंदर हाजिर होया ते रब दा कुरान बोलिया, और रब दा कुरान बड़ा प्यारा। अल्लाह फरमाते ने ए मेरे प्यारे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबी वला तजहरू लहू बिलकौल कजहर बाज़कुम लिबाज़िन अन तहबता आमालुकुम व अंतुम ला तशऊरून। फरमाया नबी पाक दे हुंदे उच्ची आवाज में तुसी गल नहीं कर सकते, तुसी उच्ची आवाज में एक दूसरे नाल तकरार नहीं कर सकते, गल करनी है ते आहिस्ता आवाज में गल करनी है। फरमाया गुफ्तगू करो मेरे मुस्तफा नूं तकलीफ ना पहुंचे, दिली दुख ना होवे, इन्हां नूं बोलन दा ही पता कोई नहीं। आप दी जात दा एहतराम, आप दी जात दा अदब दिन दे अंदर अल्लाह पाक ने दस्सिया है, नबी पाक दी इज्जत दा भी अदब करना है, आप दी नाम दे पाक दा भी अदब करना है। अल्लाह पाक फरमाते ने एहतराम किस तरह दा होना चाहिए है। अल्लाह फरमाते ने फल्लज़ीना आमनू बिही व अज़्ज़रूहु व नसरूहु व तबउन नूरल्लज़ी उनज़िला मअहू फउलाइका माहू उलाइका हुमुल मुफ़्लिहून।
کتے اللہ فرماتے ہیں اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا میرے نبی دے سارے صحابہ اللہ دے نبی دا احترام کرنے والے، آپ دی ذات دا احترام کرنے والے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو اے ایت نبی پاک دے نازل ہوئی پھر اس انداز نال نبی پاک نال گل کریا کر دے، اللہ دے نبی دوبارہ پوچھ دے عمر کی میرے نال گل کیتی، اینا احترام حضرت عمر کریا کر دے رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پاک پیغمبر اسلام دی مسجد دا بھی ادب کریا کر دے، مسجد دی اندر نبی پاک تو بغیر جدو آقا ایتھے نہیں سن ہوندے حضرت عمر آپ دی مسجد دا بھی احترام کریا کر دے، مسجد نبی دا بھی احترام فرمایا کر دے۔ ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماز تو بعد دروازے تو باہر نکلے، ویکھیا دو بندے مسجد دی اندر اچھی آواز نال گل کر رہے ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایسا چٹائی تے مسجد دی اندر ہی لیٹے میں، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کینکری ماری، آندے نے میں اٹھ پیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی فرماتے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے دو بندے کون جڑے اچھی آواز نال گل مسجد دی اندر کر رہے ہیں، دسیا جاندا ہے حضور اے ایتھوں دے نہیں امیر المومنین باہروں آئے نے نماز پڑھن واسطے۔ حضرت عمر آندے نے انہاں نوں کہہ دیو جلدی مسجد دی اندروں نکل جاؤ، جے تسی مدینے شہر دی اندر رہندے میں عمر تانوں کوڑے بھی ماردا تے سزا بھی دیندا، تانوں نبی پاک دی مسجد دا ادب تے احترام دا پتہ کوئی نہیں، اچھی آواز نال مسجد دی اندر گل کر دے ہو۔ اے ساتھیو ایتھوں تک احترام نبی پاک دی ذات دا صحابہ اپنے دلاں دی اندر کریا کر دے، علی بھی نہیں جے سمجھے۔ آؤ تانوں میں دساں ذوالقعدہ دی 6 تاریخ ہے، ذوالقعدہ دا مہینہ 6 ہجری ہے، مقام حدیبیہ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام 1400 صحابہ نوں لے کے مدینے مکے دی طرف جا رہے ہیں، عمرہ کرن واسطے جا رہے ہیں۔ مکی مسجد والے سنیا جی نبی پاک دا احترام کس طرح صحابہ کر دے میں، ادھروں جدوں مکے والے نوں پتہ چلیا نبی دے او ساتھی مکے دی اندر عمرہ کرن واسطے آ رہے ہیں، دوروں ہی نہ پیغام بھیج دیتا ہے، آندے نے خبردار محمد دے ساتھی مکے دی اندر داخل نہیں ہو سکتے، اوتھے ہی منع کر دیتا جاندا ہے۔ نبی پاک حدیبیہ دے مقام تے احرام بننے ہوئے ہیں، آقا نے سواریاں بٹھا لیاں نے، ادھروں قریشیوں نے اپنے قاصد تے سفیر بھیجنے شروع کر دیتے ہیں، مذاکرات آپس دے اندر ہو رہے ہیں، ادھروں انہاں دے اندر قاصد تے سفیراں دے اندر عروہ بن سخوی رضی اللہ تعالیٰ عنہ 6 سال بعد مسلمان ہو گئے، یہ بھی بندہ نبی پاک نے مذاکرات کرنے واسطے آیا، آپ نے گفتگو کردا ہے تے اللہ دے پاک پیغمبر اسلام نو کہنے لگا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تو ساڈا ہے تیرا خاندان مکے دے اندر، تو قریشی خاندان دا ہاشمی خاندان دا کبھی ویکھی آئی کسے جناب عربی نے اپنے خاندان دا مقابلہ کیتا ہوئے، کبھی جانی دشمن بن گیا ہوئے، تو اے گل یاد رکھی جدو اسی جناب مقابلے واسطے تیار ہو گئے، اسی جنگ واسطے تیار ہو گئے، اے تیرے نال جڑے چھوٹے وڈے سارے بیٹھے ہیں سارے چھڈ کے ٹر جان گے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو گل سنی غصے دی اندر آ جاندے نے، غصے دی اندر انہوں جواب دیندے نے، اے گل سن اسی نبی پاک نو چھڈ کے جان والے کوئی نہیں، جے اسی نبی تو ساتھ نہ دینا ہوندا، جے نبی نو چھڈنا ہوندا، جے نبی نو چھڈ کے اسا جانا ہوندا کبھی بھی مکیوں مدینے اسی نہ ہوندے، کبھی بھی اپنا مال چھڈ کے مکے دی اندر مدینے دی اندر اپنے نبی دے پیچھے سفر نہ کر کے آوندے، اسی ایڈے ہی چھڈن والے ہوندے۔ ادھروں جناب میرے پیغمبر دا ساتھی ہے اللہ اللہ غصے دی اندر آ جاندا ہے، عروہ بن سخوی ویندا ہی رہ جاندا ہے، ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ساتھی آپ دے کول بیٹھا ہویا ہے، بیٹھے ہی بیٹھے ہیں میرے پیغمبر دے نال عروہ گل کردا پیا ہے، عروہ گل کردا ہے، عروہ گل کردا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول اس طرح سامنے بیٹھ جاندا ہے، بیٹھ کے گل کردا ہے، نبی پاک دی داڑھی دی طرف ہاتھ اٹھاندا ہے، داڑھی تے ہاتھ اٹھا کے اس طرح
میرا لاؤن دی کوشش کردا ہے, کولی ساتھی بیٹھا چوک کے دا ہاتھ پرن کر دیندا ہے, آندا خبردار جے میرے پیغمبر دی داڑھی دے وال مبارک نو بھی تو ہاتھ لایا, ہاتھ بشن کر دیندا ہے. سارا منظر پیا ویندا, سارا منظر پیا ویندا ہے. اور واقعی اللہ پاک دی قسم میں اپنی اکھاں نال ویکھیا کہ اے جڑے نبی پاک دے ساتھی نے چھڈ کے جاندے نے کہ کوئی نہیں. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز دا ٹائم ہوندا وضو واسطے پانی طلب کردے نے, پانی لے آیا جاندا ہے. اور واقعی میں اپنی اکھاں نال ویکھ رہا ہاں نبی پاک اس طرح وضو کردے نے, صحابہ اپنے تھلے ہاتھ کر لیندے نے, اور جڑا پانی نبی پاک دے وضو دا تھلے ڈگن نہیں دیندے اپنے جسم تے مل لیندے نے. حتیٰ کہ اور واسق بھی کہن لگا میں اپنی اکھاں نال تک رہا ہاں, ویکھ رہا ہاں جنہاں نوں وضو دا پانی نہیں ملدا او نہ دے ہتھاں نال ہاتھ رگڑ کے اپنے جسم نال لا لیندے نے. حتیٰ کہ نبی پاک اپنا لوہا مبارک منہ چوں باہر سٹ دے نے, صحابہ بھی پڑھ کے اپنے جسم نال مل لیندے نے. اے انداز جدوں اونے ویکھیا اٹھ کے تے واپس چلا جاندا ہے, جا کے قریشیاں دے سرداراں نوں سارے جمع کر لیندا ہے. آندا جڑا تسی مقابلہ کرن واسطے تیاریاں کر رہے ہو تسی اونوں کبھی بھی ہرا نہیں سکدے, کبھی بھی اودے ساتھی اونوں چھڈ نہیں سکدے, کبھی بھی چھڈ کے اونوں جا نہیں سکدے. اور واسق بھی نال گلاں پیا کردا ہے, آندا سردارو تسی اودہ مقابلہ نہیں کر سکدے. او تے میں اپنی اکھاں نال منظر ویکھیا ہے جیڑے سے آپ نبی پاک دی داڑھی نوں ہاتھ مینوں لال نہیں دتا, جنہاں گل ہی کوئی نہیں سنی مینوں جناب جواب دے کے واپس کر دیتا ہے. اور تسی کیویں اودی گردن تک پہنچ سکدے ہو؟ ادھر عروہ سقفی نال گلاں کردا پیا ہے. فرماندے نے کہے عروہ سقفی قریشان جا کے, کہے عروہ سقفی قریشان جا کے میں شاہ دے شاہی درباران ڈٹھا, زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا. زمانے چ انج دی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاران ڈٹھا. وضو قطرے گردے اور نس نس کے پکڑن, وضو قطرے گردے اور پج پج کے پکڑن, محبت نال مل دے رخساران ڈٹھا. گرے تھوک دی چھٹنا زمین اتے میں ایسا کبھی بھی نظارہ نہیں ڈٹھا. اندر لوگوں میں کبھی بھی جدا منظر اپنی اکھاں نال نہیں ویکھیا. بڑے بڑے سردار تے قریشی خاندان دے بڑے بڑے میں حکمران ویکھے, انج دا حکمران انج دا سردار کائنات دے اندر میں ڈٹھا ہی کوئی نہیں. حضرت عروہ سقفی نوں گل کردے نے لوکو 6 سال بعد عروہ سقفی نبی دا کلمہ پڑھ لیندا. منظر ویکھ کے ذات رسول دا احترام صحابہ نے کیتا, صحابہ نبی پاک دا احترام کریا کردے, آپ دی ذات پاک دا, آپ دی نام پاک دا. اس واسطے رب بندہ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون. آپ دی ذات پاک دے احترام تینہ دے اندر کے شرح حضرت علی المرتضی حیدر کرار شیر خدا رضی اللہ تعالیٰ فرماتے ہیں لوگوں جدو نبی پاک ساڈے نال گفتگو فرمایا کر دے اسی اس انداز نال سر جھکا کے بیٹھے کر دے, اس انداز نال بیٹھے کر دے, اسی ہلدے نہیں سا, اپنے جسم نو حرکت نہیں سا دیندے. ساڈے سیراں دے اوتے جویں پرندے آ کے بہ گئے نے, تھوڑا جنہ ہل گئے تے پرندے اڑ جان گے. فرمایا اس انداز نال اللہ دے نبی دے سامنے سر چکا کے اسی بیٹھیا کر دے, اس انداز نال اسی اللہ دے نبی دی گل سنیا کر دے. حتیٰ کہ کوئی صحابی گل کردا سی نا تے کسے دی اندر جرت نہیں سی کوئی اپنی مرضی نال گل کر لوے, اللہ دے نبی دے سامنے گفتگو کر لوے. لوکو جدوں نبی پاک دے سامنے صحابہ بیندے سن فرماندے نے ساڈا انداز ہوندا سی کہ اللہ دے نبی گل کردے ساڈے جسماں دے لوں کنڈے کھڑے ہو جاندے, پتہ نہیں نبی پاک سانو کی گل سنان لگے
لگے نے انہاں ڈر اسی اپنے دل دے اندر رکھیا کردے انہاں سانو ڈر لگیا کردا سی کہ تھوڑی جنی غلطی دی وجہ تو نبی دی کدے گستاخی نہ ہو جائے تھوڑی جنی غلطی دی وجہ تو کدے نبی دا احترام دلاں چوں ختم نہ ہو جائے اس انداز نال سی گفتگو کردے آپ دا احترام کردے یارو ساتھیو اسی مسلمان کلمہ پڑھن والے لوکو نمازاں سی اپنی مرضی دیاں پڑھنے آ لوکو داڑیاں سی اپنی مرضی دیاں رکھنے آ لوکو ساڈے لباس اپنی مرضی دے نے اے بھی تے ویکھیا کرنا جنہ اپنی مرضی دین دے اندر رہ کے گئی تھی کوئی دین دا مفتی ہوئے شیخ الحدیث ہوئے کوئی جماعت دا امیر ہوئے کوئی دنیا دار ہوئے جنہ بھی دین دے اندر اپنی مرضی کی تھی رب بند ہے انتحبت اعمالکم وانتم لا تشعرون فرمایا تواڈے عمل دنیا تے ضائع آخرت اندر بھی ضائع تانوں پتہ ہی نہیں چلنا تانوں سمجھ ہی کوئی نہیں ہونی او تو پچھتاوا جناب دل دے اندر آ جائے گا لیکن او تو پچھتان دی لوڑ کوئی نہیں کہ او دنیا تے اپنی من مرضی کر لئی ہے اپنی مرضی دی زندگی گزار لئی ہے ساتھیو پروانیو حالی بھی نہیں جے سمجھے میرے اور دوستاں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا صحابی اسرم نامی ہے اسرم نام ہے اے نبی پاک دے سامنے بیٹھا ہے آقا فرماتے ہیں میں تیرے تو بڑا یا تو میرے تو بڑا ہے سنیا جے نبی پاک دے صحابی دی گل حضرت سیدنا اسرم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سونیا میں بوبا مقام تو اڈا بڑا تسی مرتبے دے لحاظ نال میرے تو بڑے تسی میرے تو زیادہ اعلیٰ تے عرفا سونیا میری عمر زیادہ ہے عمر دا کی کرنا ہے سونیا اصل تے گل ان العزت للہ و رسولی اگر سانو دنیا تے عزتاں ملیاں سونیا رب دی وجہ تو تہاڈی وجہ تو سونیا تیرے نام دی وجہ تو سونیا تیرے کلمہ پڑھن دی وجہ تو سانو عزتاں ملیاں نے سونیا سانو تے جاندا ہی کوئی نہیں سی سونیا سانو تے کوئی دنیا دی پہچان کوئی نہیں سی سونیا ساڈا تے مرتبہ دنیا تے ہے ہی کوئی نہیں سی سونیا جدوں تیرا کلمہ پڑھیا جدوں دے تواڈے اسی غلام بن گئے ہاں اللہ پاک نے سانو بڑیاں عزتاں دے دتیاں نے سونیا مقام تہاڈا زیادہ مرتبہ تہاڈا لحاظ زیادہ سونیا تسی اعلی شان والے اعلی مقام والے آقا فرماتے نے تیرا نام اسرم ہے ادا مانا ہے مصیبت زدہ غریب کنگال بندہ فرمایا تیرا نام ختم کر دیتا ہے میں محمد تیرا نام ساتھ رکھ رہا ہوں رضی اللہ تعالیٰ عنہ جدو آقا نے دی گل سنی آقا بڑے راضی ہو گئے بڑے خوش ہو گئے بڑے خوش ہوئے تو فرمایا تیرا نام آج دو بار صاحب ہے خوش بختی جناب والا قسمت والا مقدرم والا بختہ والا تیرا نام آج دو بار میں محمد نے رکھ دیتا ہے اے ہوئی سے آبی اندہ سونیا اسے واسے اسی تو آڈے نا جدو بھی گل کرنے ہاں بڑا ہی سمجھ سوچ کے کرنے ہاں کیوں کرنے ہاں فرمایا اللہ پاک نے فرمایا اللہ ترفعو اسواتکم فوق صوت النبی ولا تجہروا لہو بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون لوگو تسی آندے جے اکثر اسی سننے اپنے کنا دے نال لوگ جی وہابی جڑے نے نبی نو اپنے بڑے برابر کا سمجھدے نے میں نواں قرآن دی ایت سامنے رکھ کے میں تینوں کہہ رہا میں کسے دی گارنٹی نہیں دے سکدا میں نواں جڑا اپنے بڑے برابر کا سمجھدا ہے وہ دنیا تے دین تو خارج ہے او دے کلمے دا کوئی اعتبار کوئی نہیں جڑا اپنے ورگا نبی نو سمجھدا ہے او بندہ دنیا تے جنت دی اندر نہیں جا سکدا نبی دا تے مقام بڑا ہے نبی دا تے شان ہی بڑا ہے نبی وڈے پراواں ورگا نہیں کیونکہ رب دا قرآن آندا ہے اللہ فرماتے نے تواڈے ماپے انہاں ورگا تواڈا نبی نہیں تواڈے پیڑا پائی انہاں ورگا تواڈا نبی نہیں جناب تواڈے رشتہ دار عزیز و اقارب انہاں ورگا تواڈا نبی نہیں بلکہ نبی دی ذات عرفہ نبی الگ مقام والا نبی الگ شان والا نبی دا مقام الگ ہے نبی دی شان الگ ہے لوگو اتھوں تک میں کہنا وا فرمایا التحبط اعمالکم وانتم لا تشعرون نبی نبی ہے ولی ولی ہے صدیق صدیق
کے شہید ہے نبی پاک دنوں تے دوسرے نبی بھی جدو آقا مسجد اقصادی اندر پہنچے لوگو توتیاں نے ساڈا فلانا امام ساڈا فلانا امام لوگو تسی سانو کہندے بڑے بڑا ورگا لیکن تو بھی تے سوچیا کر جتھے سارے نبی ایک پاسے ہون کلا امام الانبیاء ایک پاسے ہوئے ادو بھی جبریل نے سارے دے سامنے دسیا آدم تو لے کے عیسیٰ تک سارے دے مرتبے وکھرے ہون گے پر میرے مصطفیٰ دے مقام جیسا کسی نبی دا مقام کوئی نہیں جی میں رب نے عزت دیتی ہوئے کسی نو اللہ پاک نے دنیا دے کسی فرد و بشر نو عزت نہیں دیتی فرمایا ایتھے نماز پڑھانی ہے ذات دے اعتبار دے ہوتے فرمایا نبی کریم نماز پڑھاؤں گے باقی پیچھے مقتدی امام جننے بھی نبی نے سارے مقتدی بن کے نمازاں پڑھن گے لوگوں میرے مصطفیٰ دا مقام آپ دی ذات دا احترام دین دین اندر آؤ تو انو میں دوسا سیدنا ابو ایوب انصاری کیا دیو رضی اللہ تعالی اور کوئی انصاری برادری دے تے سن لے مقام کنا پیارا شان کنی پیاری آقا مدینے مکیوں ٹرے مدینہ طیبہ آقا نے اپنا قدم رکھے آئے سارا مدینہ نبی دے کرام کرن واسطے آقا دا استقبال کر رہے ہیں کسی نے پھلاں دیاں پتیاں پھڑیاں نے کہ ادھر جناب چھوٹیاں چھوٹیاں بچیاں نبی پاک دا احترام کر دیاں نے تے نالے عربی دی اندر نبی پاک دا استقبال شیران دی اندر کر دیاں نے آقا نے نال ابو بکر صدیق نال دیگر صحابہ جدو مدینے دی اندر اپنا قدم رکھے اے چھوٹیاں چھوٹیاں بچیاں نبی پاک نو کی آندیاں نے تالال بدر علینا من سنہیت الودائی وجب الشکر علینا مادا اللہ دائی آندیاں نے لوگو اج میں مکے دی اندر مکیوں ٹریا تے مدینے اندر اج 14ویں رات دا چل مدینے دی اندر آ کے آئے ایسا استقبال کر دیاں نے نالے پنجابی دی اندر مولا نے ترجمہ کیتا ہے تے پتہ کی آندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جانن بھی تو وار دیاں سونے موسم ایتھے آئے ساڈے گھر وچ حضرت آئے ہر پاسے چانن چھائے بھیا گلیاں چان چمکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جانن بھی تو وار دیاں نبی نے ذات احترام کر رہی ہیں اسی کڑیاں قوم انصار دیاں جند جانن بھی تو وار دیاں تے اج چل خوشی دا چڑھے آوی نبی قدم مدینے ترے آوی اچھی کیا دے سبحان اللہ اج چل خوشی دا چڑھے آوی نبی قدم مدینے ترے آوی اج شہر مدینہ ترے آوی قسم جدو اسی نبی دا نام لے لیا سامنے سیدھے تھر جاندے نے ساڈے کلیجیاں چ ٹھنڈ پہ جاندی جدو اسی اپنے نبی پاک دا سونا نام لینے آ کون میرے دوستان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اج چل خوشی دا چڑھے آنی نبی قدم مدینے ترے آنی اج شہر مدینہ ترے آنی واوا رونقاں اس بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جانن بھی تو وار دیاں اج آیا پیر حقانی نی اج آیا نبی حقانی نی مائی آمنہ دا جند جانی نی جبریل جی دا دربانی نی اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جانن بھی تو وار دیاں حضرت ایوب انصاری ایسرا اپنے گھر دی تیاری کردا پیا ہے تے ادھر مائی کہ لگے
अयूब अंसारी दी बीवी कह लगी है, आदि अयूब इन्नियां तैयारियां करना पिया है, अल्लाह अल्लाह तेनू पता है कि नबी साडे घर दी अंदर आएगा। ते हजरत अयूब फरमाते ने, हजरत अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु, इन्हां दा नाम जो जिक्र कीता गया खालिद बिन ज़ैद इन्हां दा नाम सी। हजरत अबू अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने, नी गल सुन, जे ते नबी नू अमीरा लोकां नाल प्यार होया ते फिर साडी वारी क़यामत तक कोई नहीं आएगी, ते जे नबी मस्कीनां नाल प्यार करदा होया ते मैं रब नू गवाह बना के आना, नबी साडे तो इलावा किधरे भी नहीं जाएगा, साडे घर दे अंदर आएगा। आका टुरदे जा रहे ने, कोई नबी पाक दी ऊंटनी दी मुहार पकड़दा है, कोई अपने वल खिंचदा, कोई अपने वल खिंचदा। आका फरमाते ने, तुहानू ऊंटनी दी मुहारी फड़न दी लोड़ कोई नहीं, ए रब दे हुक्म नाल मेरी सवारी चलदी है, जिथे अल्लाह दा हुक्म होया उथे बह जाएगी। ए ऊंटनी टुरदी टुरदी अयूब अंसारी दे दरवाजे दे घर दे सामने बह गई। आका थल्ले उतरे, अबू अयूब अंसारी इस्तकबाल करदा, आंदा सोहणिया महबूबा साडे घर दे अंदर दुनिया दियां दौलतां की करनियां ने, मुहम्मद दी दौलत मेरे घर दे अंदर आ गई है। आका घर दे अंदर चले गए। आका फरमाते हैं, अयूब बिस्तर लगा दियो, चार पई लगा दी जाती है। हजरत अयूब अंसारी आंदे ने, सोहणिया महबूबा छत ते टुर जो डबल मंजिल बनाई है मेरे मकान दी। उस वक्त जदों लोकां कोलों तो पैसे बहुते घट सन, लोकां कोल इन्ना माल कोई नहीं सी, अयूब अंसारी दा घर डबल मंजिल वाला। फरमाया सोहणे उतली मंजिल ते चले जाओ। आका फरमाते ने, अयूब लोकी मिलन वास्ते आउंदे ने, बार बार उत्ते आउणगे, तेरा भी घर दे अंदर डिस्टर्ब मामला हो जाएगा, तंग हो जाएगा, मैनू थल्ले ही बहन दे, लोकी आसानी नाल मिलणगे, उत्ते आउणा ही नहीं पएगा। मियां बीवी ते बच्चों लैके टुर पैंदा है, उत्ते गया बच्चा पानी पीन लगा, घड़ा टुट जांदा ते पानी जनाब सिउण लग पैंदा है। हजरत अयूब अंसारी सर्दियां दा मौसम है, इको ही चादर जिहड़ी उत्ते लैके सौंदे ने, ओहदे नाल फटाफट पानी जनाब सारे दा सारा चादर दे अंदर समा लिया। फरमाया सारी रात उसने कर दी है, ते छत ते भी हजरत अयूब अंसारी टुरदे कोई नहीं। आंदे ने किते नबी दा जनाब बेअदब ना हो जावा, किते मट्टी मेरे हुजूर दे चेहरे मुबारक दे ना पै जाए, नुकरे लाके सारी रात जाके गुजार देंदा है। फिर जदों सुबह हुई थल्ले आया, आंदा सोहणिया सारी रात असा नुकरे लग के गुजार दी है, किते मट्टी साडे टुरन दी वजह तो अस जिहड़े छत दी तुहाडे चेहरे मुबारक दे ना पै जाए। सोहणिया इन्ना एहतराम करदे ने, जात दा एहतराम सहाबा ने कीता, नबी पाक दी जात पाक दा एहतराम सहाबा ने कीता है। इस वास्ते कीता किते रब दे लोको या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम फौका सौतिन नबिय्य वला तजहरू लहू बिलकौल कजहर बाज़िकुम लिबाज़िम अल्तहबत आमालुकुम व अल्तुम ला तशऊरून। सुभान अल्लाह। ऐवे नबी पाक दी जात पाक दा एहतराम। आखिरी गल सुनो, मेरे और तुसां दे पीर मुर्शिद जनाब मुहम्मद आका दी जात पाक दा एहतराम, सहाबा नू नबी पाक नू अल्लाह पाक ने दसिया, फरमाया सोने नू कह दिओ जदों किसी सहाबी ने तुहानू मिलण वास्ते आउणा ते तुहाडे घर दा दरवाजा जिवें साडे घर करदे ने ऐने ही कर गए। फरमाया इस तरीके ने नबी दे दरवाजे नूं हथ नहीं मारना। सहाबी नबी पाक दा हजरत सय्यदना मुगीरा बिन शोबा कैद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने, असी नबी पाक दे घर दा दरवाजा अपने नाखून दे नाल आराम दे नाल ऐसरा ऐसरा करके खड़कांदे। आका उठ के बाहर आ जांदे, आका आके साडी नाल मुलाकात करदे, अगर इजाजत मिलती अल्लाह के नबी अंदर बुलांदे असी टुर जाने सन, अगर नबी पाक नहीं सन बुलांदे असी खुशी नाल वापस चले जाने सन। सानू इत्थे कोई मुलाकात करने वास्ते आए, कारी साहब नाल मुलाकात करे, खतीब साहब नाल मुलाकात करने वास्ते कोई बंदा आए, अगर मिल जाए तो खुशी करदा, ना मिले तो गालां कड्ढन लग पैंदा, ना मैं गालां ना कढिया कर। वेख ले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा आप दा फरमाना, आप दी सीरत, फरमाया आलम दीन बंदा ओदा एहतराम
کریا کرو کیونکہ میرے نقشے قدم تے چلدا ہے اونی دیر تک جدو دین دی پٹڑی تے چلدا رہے جدو دین دی پٹڑی تو تھلے اتر جائے احترام کوئی نہیں دین دے تے چلن والے ہر بندے دا احترام کریا کرو نمازی بندے دا احترام کریا کرو مومن بندے دا دل دے اندر احترام کریا کرو حضرت مغیرہ بن شعبہ تے نے سی آرام نال دروازہ کھڑکاندے آقا باہر آ جاندے ساڈے نال ملاقات کردے وگرنہ اسی واپس چلے جاندے کیوں رب بندہ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ایؤذن لکم الی طعام غیر ناظرین اناء ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث ان ذالکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نکاح کیتا حضرت سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالیٰ عنہ آقا نے ولیمہ کیتا صحابہ نو کٹھیاں کر لیا تو جدو ولیمہ کھان واسطے گئے نا تے اکثر یہ بھی قرآن نے اصول دسیا جرا سن لیا جائے کتنے اسی رشتہ ویکھن جائیے یا کسی کی تیمارداری کرن جائیے یا اسی تعزیت کرن واسطے جائیے یا ویسے اسی ٹر جائیے اپنے یارا بیلے اچھا جنہیں کو گئے نے نا وہ کوئی گل نہیں کرنی ٹچ موبائل پھڑ لیں گے یا وہ ٹچ کیتی جان گے جی وہ ماڑا چنگا حال پوچھا سنا ہوئے کہ ٹھیک چلو جی اس تو بعد موبائل تے لگ جائیں گے یا پھر سب تو بری عادت بری خصلت سارے اندر پائی جاندی ایک بندہ بیمار پیا یا ایک بندہ فوت ہو گیا وہ تعزیت کرنے واسطے گئے ہو یا ولیمے تے دعوت گئے اتنے اپنی گپاں شروع ہوئی وہ کوئی ادھر کی گل سنا کوئی ادھر کی سنا کوئی ادھر کی سنا یہ انداز نبی پاک دے گھر دے اندر صحابہ کرام نے کھانا کھادا بعد دے اندر گلاں شروع ہو گئے آقا کدی اندر جاندے کدی باہر آندے آقا کدی اندر جاندے کدی باہر آندے نبی پاک کہہ نہیں سن سکتے اٹھ کے میرے گھروں چلے جاؤ رب دا قرآن جبریل آیا فوراً پیغام لے کے آیا فرمایا جدو روٹی کھا لو پھر گھر دے اندر جلدی نہیں بہنا اٹھ کے ٹر جانا واپس اپنے کماں پہ اپنے گھر دے اندر چلے جایا کرو بے فضول گلاں کسی دے گھر دے اندر بیٹھ کے کوئی بندہ نہیں کر سکتا فرمایا سونے میرا پیغام انہوں سنا دیو پیغام جدو صحابہ تک آیا تے کسی صحابی نے اف نہیں کیتی اٹھ کے تے چلے جاندے نے اٹھ کے تے واپس آ جاندے نے اس واسطے انہاں نوں رب نے آکھیا سی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون ایسی عادت ترجمہ کیتا فرماندے نے سنا جیسے کسی نے کلام محمد سارے درود بولو رج کے صلی اللہ ہو سنا جیسے کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم ہے قرآن میں موجود فرما خدا کا کلام خدا ہے کلام محمد لوگو نبی دی اطاعت رب دی مرضی نال اللہ دے نبی بول دے رب جڑیاں گلاں کردا نبی پاک گلاں کر دے رب جو کہندا نبی پاک اس نے کر دے گفتگو اندی ہے جویں رب پیا کردا نبی دی زبان تو فرمایا ہے قرآن میں موجود فرما خدا کا کلام خدا ہے کلام محمد سر اور دل چومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو دل و جان سے کر احترام محمد اللہ عمل کرنے توفیق عطا فرما دے وما علینا الا البلاغ